جرا 24 زکات کو ایک روزہ مجلس دا ہوندی زیر انتظام قابل قدر واجب الاحترام مخدوم قمر عباس قریشی کولو او مجلس دا 8 ذوالحج کو ہی امام بارگاہ ہوسی جن دے وچ پورے ملک دے نامور زاکرین نظام فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمیسن جملہ محبان محمد و آل محمد کو شرکت دی پردور استدعا ہے